خواتین اسلام آئیاں نے میں پیغام دینا چاہنا اپنی ماں بہن تے بیٹی نو پیغام دیا باؤ تے بہنوں انہاں راتاں دے اندر اٹھ اٹھ کے قرآن پڑھ لیا کرو اپنے مالک نال گل کر لیا کرو اور میں تے کہہ جانا چاہنا ایتے محبت نہ موضوع میرا ہو رہے پر میں ایک نسخہ دے جانا چاہنا علماء بیٹھے نے لینا لگیاں نے دھیان کر لیا جدرا ایک بہت بڑا میں نسخہ دینا چاہنا اور اس مجمع دے اندر بڑے بڑے دکھی آئے ہوگے اور بڑے بڑے پریشان آئے ہوگے اور بڑے بڑے مرضاں والے آئے ہوگے اور بڑے بڑے جناب کاروباراں تو پریشان آئے ہوگے کئی ایسے بھی آئے ہونگے جنہاں نو سالان دے سال لگ گئے اولاد کوئی نہ اور بڑے بڑے ایسے دکھی جوڑے ہیں سونے کنے کنے سال لگ گئے اولاد کوئی نہ اولاد نہیں ہوں یا کوئی بھی دکھے اور رمضان دیاں اتاک راتاں رمضان دیاں پیاریاں دیاں راتاں اور آتے نوے مہمان پیغام دینا چاہتا ہے رات نو اٹھیا کرنا اور راتاں نو اٹھ کے تے وضو کر لیا کر سونیا الحمدللہ وکفا وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا پڑھ کے ویکھ لے مصطفیٰ دی بات جئی کوئی بات نہیں ہو تے جس رات اندر قرآن آیا اس رات جئی کوئی رات نہیں ہو نو کر رہی ہے نو کر رہی ہے اساں بس حضور دے سانو چاہیدی اور کوئی بات نہیں ہو تے جیڑا دیندہ سارے جہان نو اس داتا جئی سخی ذات کوئی نہیں ہو سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دبا
درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین خاتم النبیین مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ دعا گو ہاں اللہ پاک توڑا سب دا آنا بیٹھنا اللہ رب العزت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ منتظمین مومنین سامعین اس مسجد دے خطیب و امام علماء طلباء اللہ پاک تمام احباب دی محنت محبت نو خصوصاً ساڑھے محترم جناب حاجی عزیز الرحمن صاحب دیگر رفقا انتظامیہ اور محترم جناب عتیق الرحمن اظہر صاحب اللہ پاک تمام دی محنت نو قبول کر کے ذریعہ نجات بنا دے۔ رمضان المبارک دا اے مہینہ جو کہ بڑی تیزی دے نال تقریباً گزر گیا ہے، دعا کرو اللہ پاک ساڑیاں سب دیاں رمضان دیاں محنتاں اللہ قبول فرمائے۔ آج رمضان دی 27ویں تاک رات دعا کرو جتنے بیٹھے ہیں مسجد دے اندر جو کھڑے بیٹھے باہر جو احباب تشریف فرما اللہ سانو سب نو لیلۃ القدر نصیب فرما۔ آمین کہہ لو۔ اللہ پاک ساڑے مقدر دے اندر فرما۔ رمضان المبارک دا مہینہ جدو انسان روزہ رکھ دے تے اللہ رب العزت اس دے ذریعے انسان بڑے پیغام اور بڑے سبق دیندے نے۔ انسان جدو صبح دے ٹائم سحری کھاندا ہے تو سارا دن بھوکا پیاسا رہندا ہے، اللہ دی رضا دی خاطر بھوک بھی کٹدا ہے پیاس بھی کٹدا ہے، سامنے کھان پین موجود ہون دے باوجود کھاندا نہیں، کیونکہ اے دل دے اندر ایک گل ہوندی ہے کہ مینوں اگر کوئی نہیں ویندا تے میرا خالق تے ویندا نہ پیا، او دی رضا واسطے سب کچھ چھڈ دیندا ہے، سارا دن بھوکا پیاسا رہندا ہے۔ جدو بندہ بھوک کٹدا ہے پیاس کٹدا ہے تو بندے نو پتہ لگدا ہے کہ بھوک کیویں کٹی دیئے۔ او غریب او مسکین او یتیم جنہ دے گھراں دے اندر ایک ٹائم دا کھانا ہوندا ہے تے دوسرے ٹائم دا لبدا کوئی نہ، تیرے سامنے 70 ڈشاں افطاری ٹائم پئیاں ہوندیاں نے، سحری دے ٹائم تو اپنی پسند دی چیز رکھنا ہے، میرے کول اے نہیں کھادی جاندی اے کھانا میں اہتمام کرنا ہے۔ پتہ ہی کئی ایسے لوگ ہوندے نے جڑے سحریاں کردے نے سکے ٹکڑیاں دے نال، افطاریاں کردے نے صرف کھجور تے پانی دے نال، اور ساڑے دل دے اندر پھر روزہ رکھنے احساس پیدا ہوندا ہے کہ ساڑے معاشرے دے اندر کچھ ایسے لوگ بھی ہیں جنہ دی ہمدردی ساڑے تے فرض کی دی گئی ہے اور انہاں دا احساس کرن دا حکم اور سبق سانو روزہ دیندا ہے پیا، پیغام دے رہے ہیں کہ انہاں دے نال محبت کرو، خرچ کرو، غرباء تے مساکین تے یتیماں تے بے وگان تے مزدوراں تے۔ آئیے ذرا توجہ کرنا بڑی محبت دے نال قرآن پاک سنیے، اور میں انتہائی حاجی صاحب پریشان سن کیونکہ میں لیٹ ہویا، میں معذرت خواہ ہاں کیونکہ جتھے پیچھے پروگرام سی انہاں کافی مینوں انتظار کرایا ہے، لیٹ بیان شروع کرایا ہے، بہرحال پھر بھی الحمدللہ اللہ پاک نے تھے تواڈے نال ملاقات دا شرف بخشیا ہے، اللہ حاضری قبول فرمائے۔ سپیکر والے بھائی تھوڑی مڈ دے کے رکھو ذرا میں سوکھا رہا، ذرا تھکاوٹ محسوس نہ ہوئے۔ توجہ بھائی،
قرآن پاک سننا ذرا بڑی محبت دے نال توجہ کرنا ذرا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں۔ میں بڑی محبت نل اور بڑے پیار نل اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا۔ میرا جی کرتا ہے فیصلہ بادیو بڑیاں محبتاں والے بیٹھے ہو، بڑی تڑپ والے بیٹھے ہو، بڑی الفت والے بیٹھے ہو، بڑے جذبات والے بیٹھے ہو اور بڑی لگن والے بیٹھے ہو۔ میرا ایمان ہے آج دی اس محفل دی اندر تساں عام نہیں بیٹھے، تساں اللہ دے خاص بندے بیٹھے ہو۔ دھیان کرنا ذرا غور کرتے جانا، بڑی محبت نال ذرا توجہ مکمل میری طرف رکھنا۔ میرا ایمان ہے تسی نبی پاک دے نوکر آئے ہو، نبی پاک دے مانی آئے ہو، صحابہ دے نوکر آئے ہو، اہل بیت دے نوکر آئے ہو، نبی پاک دے گھرانے دے نوکر آئے ہو۔ سونیا میرا ایمان ہے اللہ دے کر دے اندر کو عام نہیں آ کے بہ سکدا، اللہ دے در تے کوئی آ کے بہندا ہے جنوں میرا رحمان توفیق دیندا ہے، جنوں میرا رحمان پسند کردا ہے، جنوں میرا خالق محبت کردا ہے، جدے نال اللہ پاک پیار کردا ہے۔ اللہ دے کر دے اندر اوہی آ کے بہندا ہے، کیونکہ وہ آ کے بہندا ہے تے اپنے رحمان دا پرونا بن کے بہندا ہے، اپنے خالق دا مہمان بن کے بہندا ہے۔ دھیان کرنا ذرا غور کرتے جانا، میں جڑی بات کر رہا میں محبت نل اور بڑے ادب نل اور بڑے پیار نل یہ دعوت دیا کرنا۔ سونیا اج اسی اپنے آپنو کہندے تے مسلمان مگر ہر کم دے اندر مرضی اپنی کرنے ہر کم دے اندر من مانی اپنی کرنے اسلام تو دور ہو گئے، اپنے آپنو کہنے میں حضور دی عظمت تو جان دے سکنا، اپنے آپنو کہنے میں حضور دا غلام، میں نبی پاک دا نوکر، میں نبی پاک دا خادم، مگر سونے اپنے آپنو اے بھی کہنے میں حسن و حسین دا مانی، میں اہل بیت دا نوکر۔ ہر معاملے دے اندر انہاں دے رستے تو ہٹ جانا ہے، انہاں دے طریقے تو ہٹ جانا ہے، اپنے اندر دی مننا ہے، اپنے دل دی مننا ہے، اپنی مرضی کرنا ہے۔ اسلام تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے، سنت تو دور ہو گئے، نماز تو دور ہو گئے، اللہ دے کرا تو دور ہو گئے۔ سونیا میں ایہوئی دعوت لے کے آیا، دھیان کرنا ذرا مسعود آباد دے رہن والے ہو، اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دے پروانے ہو، کسے مسلک دا، کسے علاقے دا، کسے برادری دا، کسے تنظیم دا، کسے خاندان دا، کوئی بھی میرا ویر تے بھائی آیا ہے، اگر کوئی غیر مسلم میرے پیغام رو سن رہا ہے میں اس نو ہی دعوت دیاں گا اور بڑے ادب نال دیاں گا اور بڑے ذوق نال دیاں گا اور بڑی محبت نال دیاں گا۔ سونیا اسلام دے نیڑے آ جاؤ، قرآن دے نیڑے آ جاؤ، حدیث دے نیڑے آ جاؤ، سنت نال پیار پالو، محبتاں پالو، قرآن نال پالو، نسبت بنا لو، حضور نہ بنا لو، یاری لگا لو، رحمان نہ لگا لو، غلامی بنا لو،
میرے نبی دی بنا لو اپنی زندگی نو چمکا لو نبی پاک دی سنت نہ چمکا لو قرآن پڑھیا کر محبت نال پڑھیا کر دل لگا کے پڑھیا کر جاننے اے رمضان دیاں راتاں اے بڑیاں قیمتی راتاں اے بڑیاں پر رحمت راتاں اے بڑیاں پر رونق راتاں اے بڑیاں پر بقات راتاں اے بڑیاں پر بخشش راتاں اے بڑیاں پیاریاں راتاں اے بڑیاں نرالیاں راتاں اپنے خالق دا شکر ادا کریا کر اللہ پاک نے تیرے میرے مقدر دے اندر کر دی دیاں نے اور میں محبت نال کہہ جاواں سونیا انہاں رمضان دیاں راتاں نو نوجواناں میں تیرے نال خصوصی گل کرنی جانا انہاں رمضان دیاں راتاں نو ضائع نہ کریا کر اور انہاں رمضان دیاں راتاں نو تباہ نہ کریا کر اور رمضان دیاں راتاں کتے تباہ کرنا ہے چوکاں دے اندر کھڑیا ہو کے تباہ کرنا ہے کتے یاراں دی محفل چ بیٹھ کے تباہ کرنا ہے کتے ٹی وی دے سامنے بیٹھ کے تباہ کرنا ہے کتے رمضان دیاں راتاں اور کرکٹ دے میداناں دے اندر ضائع کرنا ہے کتے کھیل دے میداناں دے اندر ضائع کرنا ہے اور کتے موبائل چلا دیاں اس قیمتی وقت نو تباہ کرنا ہے کتے پب جی جیسی گندی گیم کھیل دیاں کتے گندیاں فلماں دیاں کتے یاراں دیاں محفلاں تے بیٹھ کے کتے سیاست تے ڈیریاں تے بیٹھ کے کتے جناب والا راتاں آ گئیاں نے اور سونیا میں محبت نہ پیغام دیا اس نوجوان نو پیغام دیا اس شاپنگ کرنے والے نو پیغام دیا اس فیملی نو پیغام دیا جڑے جناب نہ قیمتی راتاں نو گلیاں بازاراں دے اندر اور شاپنگ مالاں دے اندر اپنا وقت ضائع کر دینے یاد رکھ لے اور سونیا اللہ دا شکر ادا کریا کر اللہ نے تینوں رمضان دیاں بہاراں نصیب کر دیاں نے انہاں راتاں نو ضائع نہ کر اور سونیا بلکہ فائدہ اٹھا لے اور اپنے خالق نو منا لے اپنے رحمان نال مٹھیاں مٹھیاں گلاں کر کے اپنے رحمان نو منا لے راتاں نو اٹھیا کر تے قرآن پڑھیا کر اور بڑی محبت نال پڑھیا کر او تو جوان تاں بھی رات نو قرآن پڑھیا کر اگر تو بزرگ ہے تے رات نو قرآن پڑھیا کر خواتین اسلام آئیاں نے میں پیغام دینا چاہنا اپنی ماں بہن تے بیٹی نو پیغام دیا باؤ تے بہنوں انہاں راتاں دے اندر اٹھ اٹھ کے قرآن پڑھ لیا کرو اپنے مالک نال گل کر دیا کرو اور میں تے کہہ جانا چاہنا اتے محبت نہ موضوع میرا ہو رہے پر میں ایک نسخہ دے جانا چاہنا علماء بیٹھے نے لینا لگیاں نے دھیان کر لیا جدرا ایک بہت بڑا میں نسخہ دینا چاہنا اور اس مجمع دے اندر بڑے بڑے دکھی آئے ہوگے اور بڑے بڑے پریشان آئے ہوگے اور بڑے بڑے مرضاں والے آئے ہوگے اور بڑے بڑے جناب کاروباراں تو پریشان آئے ہوگے اور کئی ایسے بھی آئے ہونگے جناب کئی کی سپیکر نو کی مسئلہ ہے کئی ایسے بھی آئے ہونگے جنہاں نو سالاں دے سال لگ گئے اولاد کوئی نہ اور بڑے بڑے ایسے دکھی جوڑے ہیں سونے کنے کنے سال لگ گئے اولاد کوئی نہ اولاد نہیں یا کوئی بھی دکھے اور رمضان دیاں اتاق راتاں رمضان دیاں پیاریاں دیاں راتاں اور آتے نوے مہمان پیغام دینا چاہتا ہے رات نو اٹھے کرنا اور راتاں نو اٹھ کے تے وضو کر لیا کر سونیا قرآن پڑھ لیا کر قرآن کو لیا کر تے قرآن کھول کے پڑھنا شروع کر دیا کر اور کچھ نہیں اور مانگ نہیں سکتا منگن دا ول نہیں ہوتا اور اللہ دے سامنے ترلا لیم دا ول نہیں ہوتا اور صرف میرے رحمان دی کتاب قرآن نو کھول کے پڑھ لیا کر اللہ دی قسم فیصلہ با دیا اور جس مرض دا دکھی ہے اور جس نعمت دا تھوڑی ہے اور جس مرضی کا مدہ پریشانی چھایا ہویا ہے قرآن جس نیت نالوی پڑھے گا قرآن پڑھنا تیرا کام ہے اور تیرے دکھانو سکھان چے تبدیل کرنا میرے رحمان دا کام ہے اوچیا کو سبحان اللہ
قرآن پڑھ لے محبت نال پڑھ لے دل لگا کے پڑھ لے تے جانے بڑے بڑے قرضیاں دے مارے آئے ہوگے اور بڑے بڑے گناہاں دے ستائے آئے ہوگے آخر انسان نا اور غلطیاں بھی تے ہو جاندیاں نے سونیاں اور تینوں اللہ کو معافی منگن دا وال نہیں آندا اور تینوں اللہ دے سامنے اپنا آپ منوان دا وال نہیں آندا تے سونیاں صرف قرآن پڑھی جا تے آکی جا اپنے رحمانو اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہم نکنی من الخطایا کما ینکا الثوب الابیض من الدنس اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد اور صرف قرآن پڑھی جا تے آکھی جا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین اور صرف اج کر کے قرآن تو پڑھی جا اللہ تیرے گناہ بھی مٹا دے گا اللہ تینوں اولاداں بھی دے دے گا اللہ تیرے قرضے بھی دور کر دے گا اللہ تیرے دکھاں نو سکھاں چے بدل دے گا اور کدی پڑھتے سہی نا اور جے قرآن نہیں پڑھ سکتا تے سونیا صرف اٹھ کے درود پڑھ لیا کر اور رمضان دی رات چے درود پڑھ لیا کر تے رو رو کے پڑھ لیا کر آکھیا کر اللہم صلی علی محمد وعلا آل محمد فیصلہ آبادیوں میں اپنے بیان تو ہٹ کے ذرا ذوق نہ تو انہوں اپنے عظمائے ان نسخے دے کے جا رہے ہوا اللہ تھی قسم ہے اللہ انہا نسخیاں دی بجا تو اور عزت بھی بڑی دین دائی اور وقار بھی بڑا دین دائی اور شان بھی بڑی دین دائی اور مقام بھی بڑا دین دائی تیان کرنا پڑھیا کر درود پاک پڑھیا کر آکیا کر اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی جتے ہے ٹھیک ہے نہ چھڑو اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید سونیا صرف درود پاک تو بڑی جا اللہ تیرے تے تامی رحمت کرتا جائے گا اللہ تیرے تے تامی کرم کرتا جائے گا پھر آنا تیرا ذوق دادا کر جائے اور 27ویں تاک رات نو آکے اپنے رحمان دے در دے حاضریاں لوان والیا اور میرے نبی دیا مٹھیا غلامہ اور میرے رحمان دیا سونیا بندیا نظرہ تیرا ذوق دادا کر جائے جوان بیٹھے ہو ذرا دھیان کر لیا جی میں محبت نہ پڑھ جاؤں میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ علیہ وسلم رال کے پڑھ لو درود پاک دی چھال لاوے بار والے اندر والے ذرا مل کے پڑھنا ہے فرشتے آئے نے لکھ کے لے جان قیامت نو گوائیاں پہ جان میں نہ رال کے درود پڑھنا ہے رمضان دی رات درود پاک دیاں صداواں بلند ہو جان میرے نبی دا رتبہ اینو نہ چھڑو جتے ایسی ٹھیک سی پائی جان بالکل ٹھیک سی کسے دی نہ منو میری منو میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ مل کے ذرا بہار آوے صلی اللہ
علیہ وسلم گل شروع نہیں تھکے پہلا پاؤ دھیان کرو ذرا ذوق والے میرے اور جدا پیر سارے جہان نال اونچا گج کے کہے سبحان اللہ اور جدا پیر ساری کائنات نو اونچی شان والا تو چوک کے کہے سبحان اللہ میرے درود پڑے گا نبی پاک دا غلام میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ علیہ وسلم سونا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم سونا جو انگلی پاک ہلاوے توجہ سونا جو انگلی پاک ہلاوے جنمی دو ٹکڑے ہو جاوے میں زمانے وچ مچ جاوے چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ علیہ وسلم سونا اچیاں شانہ والا صلی اللہ ذرا درود دی چھل پہ جائے انج لگے جی میں رحمت میں بس دیئے باہر والے اندر والے ذرا محبت نال آج پتہ لگ جائے نبی پاک دے غلام بیٹھے نے تے اپنے آقا تے درود پڑھنے والے بیٹھے نے میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ علیہ وسلم اور میرا ایمان ہے اور جان ہے اس محفل دے اندر اللہ دی رحمت دے فرشتے بھی آئے نے اور تیرا بولنا بھی لکھ دینے پہ تیرا جاگنا بھی لکھ دینے پہ تیرا بیٹھنا بھی لکھ دینے پہ اور سونے انہاں نو لکھوان باتے اپنے خالق نو مخان باتے پڑھ لے میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ سونا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم توجہ سونا جو انگلی پاک ہلاوے سونا جو انگلی پاک ہلاوے جنمی دو ٹکڑے ہو جاوے میں زمانے وچ مچ جاوے چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم سونا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم گل سنے ذوق والے اللہ جاندا ہے گل بڑی بڑی دھیان نال مہنگائی بڑی ہو گئی پر درود مہنگا نہیں ہویا ذرا ڈھال مل کہتا تھا اس رات دے پچھلے پہ درود پڑھنا دھیان کرنا سونا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم اللہ اللہ سونا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم آمین مائی دلال محمد آمین مائی دلال محمد عبداللہ دبال محمد جس دی کوئی نہ مثال محمد اپنی آپ مثال محمد جس دی کوئی نہ مثال محمد اپنی آپ مثال محمد دیوانہ جس دا دیوانے اتر پیا جے دیوانہ جس دا سارا زمانہ صلی اللہ
مل کے صلی اللہ علیہ وسلم سونا اچھیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم اور میرا ایمان اے فرشتے آئے نے انہاں لکھ لیا تواڈا درود پڑھنا ذرا میرے وال ویکھیا نے ذوق والو گل بڑی بڑی کرن لگا دھیان کرے اج ذرا انہاں لکھ لیا تواڈا درود پڑھنا تے جانے انہاں رجسٹر پیش کرنے نے جا کے خالق نو اللہ پاک نے پوچھنے او کتھوں آئے ہو میں اپنے ذوق تے گل کر چلا دھیان کرے اج ذرا اللہ نے پوچھنے او میرے فرشتیو او میرے پیاریو کتھوں آئے ہو عرشاں والیا اسلام آباد دا علاقہ مسعود آباد اوتے ایک بڑی پیاری مسجد بنی اللہ اوتے تیرے بندے جمع ہوئے سن عرشاں والیا سی انہوں نے نوٹ کر کے آیا وہ کرتے کی سن پہ اللہ اور رل مل کے نالے تیرے قرآن دی گل کرتے سن پہ نالے تیری نبی دے فرمان دی گل کرتے سن پہ عرشاں والیا نالے تیرے محبوب تے درود پڑھتے سن پہ اللہ اللہ تے جان دھیان کرنا ذرا غور کرنا گل سنے ذرا اگلی گل سنے تڑ پیارے مجمع چ باہر آوے سن لو ذرا ادھر جناب والا جانے او رحمان او مہربان او قدردان اپنے بندیاں نال پیار بڑا کردا ہے اے پیاری تے ہے وے انہیں اج تینوں اپنے گھر واسطے چن لیا ہے اپنا پرونا بنا کے بلایا ہی نہیں پھر بٹھایا ہی نہیں پھر اپنی نبی دی ذات تے درود بھی پڑھایا ہے اے او دی رحمت دا نتیجہ ہے دھیان کرنا دا اور جانے او دی رحمت دے بوئے کھلے نے او دی جنت دے بوئے کھلے نے او رحمت دے جو تے آ کے کہہ سکتا ہے او فرشتیو گواہ ہو جاؤ او میرے بندے بہ کے دن روزہ رکھیا پھر جناب والا ڈیوٹیاں بھی کیتیاں اور رات نو آ کے جاگ دینے میں میرے بوئے تے آ کے بیٹھے نے نالے قرآن دیاں گلہ سنتے سنا دینے پہ نالے میرے محبوب تے درود پڑھتے پہ جاؤ گواہ ہو جاؤ میں درود دی وجہ تو آج اونا دے گناہ معاف کر کے اونا تے رحمت کر کے تے جنت اونا دے نام کر چھٹیے جنت جانا چاہتا ہے چوکے کبھے سبحان اللہ پھر مل کے پڑھ لو ذرا میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونا اچھیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم آؤ ذرا دھیان کرتے ذرا غور کرنا گل ذرا کے ٹوری قرآن آتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا غور کرتے جرا میں جنہ باتاں تواڈے سامنے رکھنا چاہنا او سونیا اللہ پاک نے دتے تے رب دا شکر ادا کریا کر ہر حال تے اللہ تے راضی رہیا کر کدے تکبر نہ کریا کر کدے اپنے تے مان نہ کریا کر کدے اپنے تے غرور نہ کریا کر او سونیا کسے ماڑے بندے نو ویکھ کے حقیر نہ جانیا کر کسے دی مشکل ویکھ کے اونوں حقارت دی نگاہ نال نہ ویکھیا کر بلکہ اللہ دا شکر کریا کر اللہ نے تینوں اس مصیبت نو بچایا ہے او دے نال پیار کریا کر او دے تے خرچ کریا کر مشکل وقت چے ساتھ دیا کر آنا ذرا دھیان کر لے میں تینوں نبی پاک دی حدیث سنانا چاہنا غور کرنا اور سونیا اساں ذہن بنا لیا ہے ساڈے کو
کو دولتاں نے تے اسی کامیاب، دولتاں نہیں تے اسی ناکام۔ یہ ساڈا ذہن بن گیا ہے، دھیان کرنا۔ اور سونیا یاد رکھ لے، دولت نال ہر سکھ نہیں خریدیا جاندا، دولت نال ہر آرام نہیں خریدیا جاندا، دولت نال ہر چین نہیں خریدیا جاندا۔ سونے اللہ نے دیتا ہے، اور جے سکھ چاہنا ہے تے اللہ دی راہ چے خرچ کریا کر، غربا مساکین تے خرچ کریا کر۔ آج ماڑے بندے نو جناب حقیر سمجھنا ہے، یاد رکھ لے مشکل ٹائم کسے تے بھی آ سکتا ہے، اوکھا ٹائم کسے تے بھی آ سکتا ہے، بیماریاں کسے تے بھی آ سکتیاں نے۔ یاد رکھی تے جانے جدوں مشکل ٹائم آوے نا، غربت ویکھ کے تے سکے پینا پرا بھی راواں بدل جاندے نے۔ جدوں بندے تے بیماریاں آنا، بڑے بڑے یار بے وفا بن جاندے نے۔ اے دنیا سلام کر دیئے، تیری پرسنالٹی دیکھ کے سلام کر دیئے، سونیا تیرا مال تے دولت دیکھ کے لوگ تینو سلام کر دینے۔ اور دنیا تو وفا دیاں امیداں نہ رکھیا کر، وفا دی امید رکھنیاں اپنے رحمان تو رکھیا کر، او دینا تعلق بنایا کر، او دینا یاری لگایا کر، او دینا الفت پایا کر، او دینا محبت پایا کر، او دے نیڑے ہو جایا کر۔ دھیان کرنا، ذرا غور کرنا، آنا پھر تکبر کیویں ختم ہوئے گا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرمایا کرتے سن، حضور فرماتے سن، او میرے صحابیو میرے دیوانے ہو، فرمایا اگر کدی مینوں لبنا ہوئے تلاش کرنا ہوئے، فرمایا مینوں غریباں دیاں محفلاں جو لب لیا کرو۔ جاننا ہے آج بڑے بڑے عہدیاں والے، اپنے آپنوں بڑے پیر کہن والے، اپنے آپنوں جناب بندہ بڑا مالک کہن والے، اور بڑے بڑے اپنے آپنوں عمرہ سمجھن والے، سونے اپنے لاگے انہاں نوں بٹھاندے نے جڑے گڈیاں والے، جڑے دولتاں والے، جڑے فیکٹریاں والے، جڑے کارخانیاں والے، سونے غریباں نوں لاگے نہیں لگن دیندے، مسکیناں نو اپنے لاگے نہیں ہون دیندے۔ پر جاننے جنہ دا کلمہ اساں پڑھیا ہے، جس آقا دا کلمہ اسی پڑھیا ہے، اور میرے نبی پاک فرمایا کرتے سن، فرمایا او میرے صحابیو مینوں لبنا ہووے تے غریباں دی محفل چوں لب لیا کرو، مسکیناں دی محفل چوں لب لیا کرو، انہاں یتیماں دی محفل چوں لب لیا کرو۔ اے میرے نبی پاک دی محبت دا انداز ہے۔ حضور دعا کر دے ہوندے سن، آپ فرماتے سن، اللہم اینی مسکینہ، اللہ جدوں تک دنیا تے رکھی غریبانوں میرے نیڑے رکھی، اللہ مسکینانوں میرے نیڑے رکھی۔ ادھر جناب والا حضور آکھیا کر دے سن، عرشاں والیا قیامت دا دن ہوئے سب تو پہلا میری جنہ نہ ملاقات ہوئے، اللہ غریباں نال ہوئے، مسکیناں نال ہوئے۔ اے میرے نبی پاک دیاں محبتاں قرآن آندا ہے، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا۔ غور کرنا، اور اے تے نبی پاک دی محبت ہے، آؤ مبارکاں لے جاؤ، اپنے رحمان دیاں محبتاں چیک کر کے لے جاؤ۔ اور اللہ دے رضا تے راضی رہن والے ہو، اللہ پاک تے خوش ہو کے زندگی گزارن والے ہو، ہر حال تے اللہ پاک دا شکر ادا کرن والے ہو، سن لو ذرا مبارکاں لے جاؤ۔ نبی پاک فرماتے نے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے نے، فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت لگی ہوئے گی، اللہ پاک دی عدالت دی اندر ہوتے بڑے بڑے عمرہ بھی ہونگے، بڑے بڑے دنیا تے اللہ دے باغی تے دشمن جڑے او بھی ہوتے جمع ہونگے، ہوتے بڑے بڑے نیک بھی ہونگے، اللہ پاک دی عدالت دی اندر ہونگے، تے جانے اللہ پاک اعلان
بیان کرنگے فرمایا نبی پاک نے فرمایا اللہ پاک غریبانو ہر حال چے اللہ تے راضی رہن والیانو صبر تے شکر کر کے زندگی گزارن والیانو اور جناب اللہ نے دیتا ہے خرچ کرن والیانو اللہ پاک امیران دی نسبت 500 سال پہلوں اپنی جنت عطا کر دے گا اللہ پاک جنت دا داخلہ دے گا اللہ دھیان کرنا میرے نبی دی زبان جو نکلن والیاں مٹھیاں گلاں تے میں دعا کر جانا چاہنا عرشہ والیا اساں جننے جمع ہوئیاں تیرے درد فقیر بن کے آئیاں شاہ ساڑھے پلے تے کچھ نہیں ہو ساڑھے عملہ ملنا ویکھی ساڑھے گناہ ملنا ویکھی آج سانو اپنی رحمت والے ویکے تے سارے آنو جنت دا حقدار بنا اللہ میرے نبی دیاں مٹھیاں گلاں سن لو ذرا دھیان کر لو او میرے مدنی تے میٹھے بول اور جرا نبی پاک دا میٹھا نوکر او سبحان اللہ کہوے ہوئے کوڑا پاوے نہ کہوے میٹھا کہوے سبحان اللہ مٹھیاں گلاں سن لو مٹھیاں میرے مدنی دے میٹھے بول میرے مدنی دے میٹھے بول میرے مدنی دے میٹھے بول دے کنا میں رس نو اے گول میرے مدنی دے میٹھے بول سونا جدوں بولے قرآن بن جاتا ہے ارے سارے نہیں بولے ہاتھ چوکیا کو سبحان اللہ اللہ دھیان کرنا مٹھے ہو میرا ایمان سارے مٹھے بیٹھے ہو میرے مدنی تے میٹھے بول میرے مدنی تے میٹھے بول دے کنا میں رس نو اے گول میرے مدنی تے میٹھے بول آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے سونے دیا قدمہ تے چلنا ضروری ہے من یا نہ من ساڑھیے کو مجبوری ہے آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے من یا نہ من ساڑھیے کو مجبوری ہے اور سانو امتی تے دار تے نہ رول مینو امتی تے دار تے نہ رول سانو امتی تے دار تے نہ رول میرے مدنی تے میٹھے بول اور میرے مدنی دے میٹھے بول دے کنا میں رس نو ہے گول اور میرے مدنی دے میٹھے بول دھیان کرنا سونا جدوں بولے قرآن بن جاتا ہے سونا جدوں بولے قرآن بن جاندہ ہے جاگ لے دلیل برہان بن جاندہ ہے اور جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول مٹھی کتاب اور جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے بول دے کنا میں رس نو ہے گول میرے مدنی دے میٹھے بول میرے تیرے مرشد پاک جناب محمد آواز کھولو تھوڑی جی اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا میں جنی گل کرنا پیا غور کرنا آؤ ذرا تانوں تھوڑا جہا کے لے چلنا اور جڑا بندہ مشکل وقت کے ساتھ نبھاندا ہے اپنے مشکل وقت دے اندر اپنے مسلمان بھائی دا ساتھ دیندا ہے اوے او دے نال کھڑا ہو جاندا ہے اپنے ویر دی جناب کتے تنہائیاں چ مدد کردا ہے اپنے مسلمان بھائی دی مدد کرتا ہے آمد نو نبی پاک دی حدیث سناوا حبیب کبریا فرماندے نے فرمایا جڑا بندہ مشکل وقت کے ساتھ دیتا ہے مدد کرتا ہے اللہ پاک دنیا تو لے کے آخرت تک ہر مشکل سے او دی مدد آپ کرتا ہے
ਉਹਦੀਆਂ ਮਦਦਾਂ ਆਪ ਕਰਦਾ ਮੈਂ ਫਿਰ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ 'ਚ ਗੱਲ ਕਰਾਂ ਸੋਹਣਿਆ ਉਹਦੇ ਕਾਰੋਬਾਰ 'ਚ ਮਦਦ ਅੱਲਾ ਕਰਦਾ ਕਿਵੇਂ ਖਸਾਰਿਆਂ ਤੋਂ ਬਚਾਉਂਦਾ ਨੁਕਸਾਨ 'ਚ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਨੁਕਸਾਨ ਤੋਂ ਬਚਾਉਂਦਾ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਦੀ ਖੁਸ਼ੀ 'ਚ ਮਦਦ ਕਰਦਾ ਗਮੀ 'ਚ ਮਦਦ ਕਰਦਾ ਮੁਸ਼ਕਲ 'ਚ ਮਦਦ ਕਰਦਾ ਘਰ 'ਚ ਮਦਦ ਕਰਦਾ ਬਾਹਰ ਮਦਦ ਕਰਦਾ ਬਿਮਾਰੀ 'ਚ ਮਦਦ ਕਰਦਾ ਔਲਾਦ ਦੇ ਮਾਮਲੇ 'ਚ ਮਦਦ ਕਰਦਾ ਰਿਜ਼ਕ ਦੇ ਮਾਮਲੇ 'ਚ ਮਦਦ करता है हर मामले च अल्लाह पाक ओदी इज्जत दे मामले च ओदी मदद करता है ओदे अमल दे मामले च ओदी मदद करता है इंज कह लो जेड़ा किसी दी मदद करता है ना अल्लाह पाक ओदे हर मामले दी मदद करता है ओदियां इज्जतां दी लाज रखता है ओदे हर मामले दी लाज रखता है ध्यान करना आओ जरा मैं तुहानू अपने नबी दा एक गुलाम दिखावां ए मेरे नबी पाक दा नौकर ए मेरे नबी दा गुलाम है ते इन्हां दा नाम है हजरत जनाबे यारे गार हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला। ध्यान करना वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक और नबी दे यार दी गल है जरा यारा दा यार है सुभान अल्लाह कवे नबी दे यारा दा यार हाथ चौक के कवे सुभान अल्लाह अल्लाह अल्लाह। ध्यान करना मैं पीछे 3 जगह ते तकरीर करके आया तुसी इत्थे कल्ले बैठे हो ते जनाब थके बैठे हो मैं अजे भी दिल लाई जाना ध्यान करो जरा मेरे वाल अल्लाह अल्लाह नबी दे यारां दी गल सुन लो नबी दे वफादारां दी गल सुन लो अल्लाह अल्लाह अल्लाह। ध्यान करना जरा वो है गार का रफीक मजार का रफीक वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक वो है गार का रफीक मजा मैं ते फखर नाल हुजूर दे यार दी गल कर चला हुजूर दे वफादार दी गल कर चला और मैं ते इंज भी कहा करना वाह अबू बकर तेरियां वफावां दी मिसाल नहीं मिलती तेरी यारी दी मिसाल नहीं मिलती तेरी मुहब्बत दी मिसाल नहीं मिलती तेरी सखावत दी मिसाल नहीं मिलती अबू बकर ने यारियां लाइयां ते तोड़ निभाइया ने अल्लाह अल्लाह। वो है गार का रफीक मजार का रफीक वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक चाहे दिन हो या रात वो है आका जी के साथ चाहे दिन हो या रात वो है आका जी के साथ चाहे दिन हो या रात वो है आका जी के साथ ताबी सबसे शफीक अबू बकर सिद्दीक वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक हुजूर पुर नूर का वो अव्वल दीवाना था हुजूर पुर नूर का वो अव्वल दीवाना था हुजूर पुर नूर का वो अव्वल दीवाना था दीवाना परवाना ऐसा मस्ताना था हुजूर पुर नूर का वो अव्वल दीवाना था दीवाना परवाना ऐसा मस्ताना था करे कोई गुस्ताखी करे कोई गुस्ताखी करे कोई गुस्ताखी देता किसी को न माफी भी सबसे शफीक अबू बकर सिद्दीक वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक। ध्यान करना जरा गौर करते जाना मैं हुजूर दे यार दी गल करा हुजूर दे यार दियां कुर्बानियां तुहाडे सामने रख जावां नबी पाक दे सहाबा गरीबां नाल प्यार किवें करदे मुहब्बत किवें करदे और मेरा दिल करदा मैं ते होर गल करा जाने ए नबी दे यार सन इन्हां कदी दुनिया दी दौलत नाल प्यार नहीं पाया इन्हां कदी दुनिया दे माल नाल मुहब्बतां नहीं कीतियां इन्हां कदी दुनिया दे माल नूं जमा नहीं कीता जाने और इन्हां ने जमा
جمع کیتا ہے حضور دی غلامی والی دولت میرے بات دھیان کرو حضور دی غلامی والی دولت نو جمع کیتا ہے حضور دی نسبت والی دولت نو جمع کیتا ہے حضور دی نوکری والی توحید تے سنت قرآن تے حدیث اللہ پاک دی رضا والی دولت نو جمع کیتا ہے جاننے پھر کامیابیاں کی میں پائیاں نے ایک چارتے پھر دے عرب دی تردیتے نے اللہ پاک نے انہ دی زندگی دی اندر انہ دی جنت دے محلہ دا اعلان کر چڑھے آئے اللہ اللہ غور کرنا غور میرے باروں کو سونے دھیان کرنا ذرا اوہ دولت نال پیار نہیں پایا اوہ اگر دولت ہے بھی ہے ان سب کچھ حضور دے قدمہ تم بار چڑھے ہے حضور دے قدمہ تم بار دیتا ہے پھر میں محبت نہ پڑ جاؤں دھیان کرے آجے او نہ دیتیاں نے جانا او نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے انج کو نہیں میں آگے چلنا ہوں نہ جانا دے دیتے ہیں سبحان اللہ نہیں دیں دے اٹھی آگو سبحان اللہ ہاتھ چوک کے کہو سبحان اللہ تسی بھی بڑے سیانے بندے مولوی تھک جاتے تو اڑیاں نظرہ میں باہر ہوندی ہیں توجہ کرو ذرا میرے بات دھیان کرو اللہ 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 او نہ دیتیاں نے جانا او نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میرت پہ کمال دیتے نے او نہ دیتیاں نے جانا او نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشارے آتے قربان ہو گئے آقا دے اشارے آتے قربان ہو گئے تائیوں اونا نہیں جنتاں دے اعلان ہو گئے گار بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے او نہ دیتیاں نے جانا او نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو بیخ لو زارا نہیں سنڈو لیا حبشی نو بیخ لو زارا نہیں سنڈو لیا بانے تے انگارے آتے ہولے نہیں سی بولیا حبشی نو بیخ لو زارا نہیں سنڈو لیا بانے تے انگارے آتے ہولے نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دیتیاں نے جانا ہونا دیتیاں نے جانا ہونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ توجہ کرنا ذرا میں حضور دے یاد دی گل کرن لگا ابو بکر دی گل کر لگا ایک کون میرے نبی دا غلام ہے اور جانے ابو بکر دور خلافت آیا حضرت امیر المومنین دا دور خلافت آیا غور نہ کر ہن سن لیا جدرا جاگ کے بویا دے آخری گلانے دھیان نظرہ گل سنیا جے حضرت ابو بکر صدیق دا دور خلافت ہے ادھر جناب والا میرے ابو بکر وقت دے حکمران بن گئے اپنی تنخواہ مقرر کیتی ہے میرے ابو بکر نے وظیفہ مقرر کیتا ہے جناب والا تھوڑا جہا وظیفہ اونا مقرر کیتا ہے جنہ جناب ایک عام مزدور دا وظیفہ ہے ایک عام جناب والا مستری تے مزدوری بن کرنے والے دا وظیفہ ہے حضرت ابو بکر دے ساتھی کہن لگے آمدے نے امیر المومنین اے کنہ کو وظیفہ اپنے لئے مقرر کیتا جے اے دینا توڑا نظام بھی نہیں چلنا تو
تہاڈا تے جناب اخراجات بڑے نے۔ حضرت ابو بکر فرماتے نے فرمایا جے میرا نہیں چل سکدا تے ماڑے بندے دا کیویں چل سکدا ہے، مزدور دا کیویں چل سکدا ہے۔ حضرت ابو بکر نے وظیفے چ اضافہ کیتا، فرمان لگے جنہ ابو بکر لے گا اونا وقت دا جناب والا، جنہ خلیفہ تے امیر المومنین لے گا اونا وظیفہ مزدور لے گا، اونا وظیفہ غریب لے گا۔ حضرت ابو بکر صدیق جان نے او ابو بکر نے او کئیاں بیوہ عورتاں دے جناب انہاں نے ماہانہ وظیفے لائے نے، کئیاں یتیم بچیاں دا انہاں وظیفہ مقرر کیتا ہے، اپنی جیب چوں مقرر کیتا ہے۔ ادھر جناب والا حضرت ابو بکر صدیق جان نے میرا ابو بکر او دنیا سو جاتی ہے پر ابو بکر سوندہ نہیں ہو۔ ایک گھر ذہن چے رکھیا جے فیصلہ بادیوں اور جڑے اللہ والے ہویا کرتے نے نا اور راتاں نو نیند دے مزے لے کے راتاں نہیں جے گزار دے، او خراٹے لے کے تے جناب آرام نہیں جے کیتا کر دے، بلکہ اللہ والے دیاں راتاں لنگ دیاں نے اپنے خالق نال ملاقات کر دیاں، اپنے خالق نال سجدے دی حالت چ مل دیاں، اپنے خالق نو منا دیاں لنگ دیاں نے۔ ادھر جناب حضرت صدیق اکبر نے، ادھر جناب والا حضرت ابو بکر صدیق اور جانے میرا ابو بکر راتاں نو اٹھ کے نالے عبادت کردہ ہے تے نالے غریباں دی مدد کردہ ہے، نالے غریباں دے گھراں چ جناب راشن پہنچان دی کوشش کردہ ہے۔ ادھر جناب والا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن جناب والا رات دا ٹائم ہے تے میرا ابو بکر اس طرح کرو نکلے ہے، دور خلافت جناب حضرت صدیق اکبر دا حضرت عمر آتے نے آج میں ذرا ویکھاں تے سینا ذرا خبراں تے لواں۔ ادھر چلتے ہیں او مدینہ پاک، مدینہ پارک جوں بڑی لگی ہے، ایک خیمہ لگا ہے۔ حضرت عمر فاروق اس خیمے دے اندر چلے گئے، جا کے ویکھے آئے ایک وٹیری جی اماں بیٹھی ہے، اماں کھا تو نبی نہیں ہے، دور خلافت حضرت جناب ابو بکر دا آج عمر آیا ہے، غریباں دی محبت سے آیا ہے، اس وٹیری ماں کو لایا ہے۔ حضرت عمر فرماتے ہیں جا کے ویکھی ہے تے جناب اس خیمے دیاں صفائیاں ہویاں کڑے چے پانی پڑے ہے۔ حضرت جناب عمر فرماتے ہیں اماں اے تے دسنا کھانا کھانی ہے کہ نہیں، کھانا پینا کھاتا ہے کہ نہیں۔ ادھر جناب والا اینی گل کیتی نا تے کہن لگی بے آن والیا میں کھانا روز رات نو تہجد دے ٹائم کھانیاں۔ اللہ لائنج کہہ لے جویں تو سہریاں کرنا ہے، سہری دے ویلے اماں کہن لگی میں کھانیاں۔ ہائے ہائے ادھر جناب والا حضرت عمر فرماتے نے اماں اے تے دس تو بوڑھی ہو گئی ہے، تینوں نظر بھی کوئی نہیں ہوندا، تو چل پھر بھی کوئی نہیں سکتی، کون ہے جڑا آ کے تینوں تے کھانے کھلاندا ہے، جڑا آ کے تیری مدد کردا ہے، جڑا آ کے تیری خدمت کردا ہے۔ تے اماں آندی ہے وے جوانا نہ میں تینوں جانیاں تے نہ میں اونوں جانیاں، او اللہ دا کو ولی روز رات نو آندا ہے، روز رات نو آ کے تے اپنے نال ہی کھانا لے آندا ہے، لے کے آندا ہے تے مینوں کھانا اپنے ہاتھ نال کھلاندا ہے، صرف کھانا نہیں کھلانا بلکہ میں وڈیری ہو گئی ہوں، میرے منہ دے اندر دند کوئی نہ، وہ آندا ہے آ کے تے اپنے منہ چے چبا کے تے پھر مینوں کھلاندا ہے، نرم کر کے تے پھر مینوں کھانا کھلاندا ہے۔ ادھر جناب والا سونیا پتہ نہیں اسا سکیاں ماواں نال کدے انج دا پیار کیتا کہ نہیں، سکے ماں باپ نال کدے انج دا سلوک کیتا کہ نہیں، میں تے محبت ہے کو اور پیغام دیاں گا۔ سونیا گل میری مک گئی ہے، دھیان کریا جے ذرا گل سنیا جے، جاننے اوے ماواں
ٹھنڈیاں چھاواں ہویا کر دیا نے ماتے قسیم نعمت ہویا کرتے نے میں محبت نال پیغام دیاں گا اللہ دا شکر کر کے تیرے ماں باپ تیرے سر تے موجود نے بے شک وڈیرے ہو گئے نے پر مقدرہ والا ہے قسمتہ والا ہے اور اینا ماپیاں دے لاگے پہ کے سیریاں کریا گر اینا ماپیاں نو کدے اپنے ہاتھ نہ وڈیریاں نو کھانے کھلایا گر کدی اپنی ماں نو کھلایا گر کدی اپنے باپ نو کھلایا گر جانے اور نہیں قدر کرے گا میں تینوں کنے انج دے جوان بخا سکنا ادھر جناب والا کدی او وقت سی رمضان دا مہینہ ہونا اے جناب سیری دا ٹائم ہونا آندہ میں اٹھنا اٹھ کے ویکھنا تے میری بڈھی جی ماں نے رات دی طریقی دے اندر قرآن لے کے بے کے تے پڑھ دیا ہونا توجہ جوانوں میرے وقت خود اللہ جاندہ گل بڑی وڈی ہے ادھر جناب والا آندہ ماں نے قرآن لے کے پڑھ دیا ہونا تے میں ماں نو ویکھنا آندے میں سیری دے ٹیم اس بابرکت ٹیم جا کے ماں دی گود دی اندر سر رکھنا تے میں لیٹ جانا نالے ماں نہ لاڈیاں گلاں کرنیاں تے میں آکنا اماں کنی رات گزر گئی ہے اماں تینو اس ویلے نظر ہوندہ ہے دن ویلے پڑھ لیا کر تیری نظر بھی کمزور ہو گئی ہے تے آتے مینوں میری ماں نے آکھنا وے میرے بچیا وے میرے لاڈ لیا زندگی دا کی پتہ ہے اگوں زندگی جے رمضان آوے کے نہ آوے اگوں کتے انج دے موقع آن کے نہ آن اگوں کتے سیریاں انج سیری دے ٹیم تحجد دے ٹیم وے قرآن پڑھنا نصیب ہوئے کہ نہ ہوئے آمدہ اماں نے پڑھی جانا تے میں ماں نو آکھنا اماں قرآن تے پڑھنی ہے اپنے پتر لے کدے دعا بھی کریا کر اپنے بیٹے لئے کدے دعا بھی کر دیا کر آندہ میں اینی گل کرنی نا تے ماں نے آکھنا وے میرے لاڈ لیا تینوں کہن دی لوڑ نہیں تیری ماں بین آنکھیں ہی دعا کر دی رہی دیئے آندہ میرے سامنے میری ماں نے ہاتھ چک لینے اللہ کو دعاواں کرنیاں وڈیرے آندہ ہے جدو میری ماں نے ہاتھ چکنے ادھر جناب والا دعا کرنی نا تے میں میرا کلیجہ ٹھنڈا ہو جانا میں ماں دے لاگے پہ کے کدے سیریاں کرنیاں کدے ماں دے ہاتھ دی پکی روٹی کھانی آتے وقت گزر گیا ہے اے رمضان آ گیا ہے تے ماں رمضانوں تو پہلے ہی فوت ہو گئی ہے ماں اس جہاں تو ٹر گئی ہے آندہ سیری دا ٹائم تے ہوتا ہے پر میں اٹھ کے ماں دی چار پائی تے پہ کے تے سبحانہ اپنی ماں نو یاد کر کر کے سونیا اے پیارے ٹورتے جاندے نے پر اپنی یاداں چھڑ جاندے نے ایتھے بڑے بڑے ایسے ہون کے او کئیاں جوانی چے باپ دا جنازہ پڑے ہے کسے ماں دا جنازہ پڑے ہے کنیاں تے ایسیاں ماما بہنائیاں ہون گیاں جنیاں جناب تیاں رانیاں سسرال بستیاں نے تے چاہنے اوکا سوکا ویلا ہوئے دھوکا آوے تے اپنی ماں نہ شیلی دی طرح دھوک وانڈ لے دیا نے ایک وقت دو بھی ہوندے انہیں نوے تے یاد ہوندے پہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمہ اللہ جانے اے او قاری صاحب سن اور رات دے دو بجے تک دنیا انتظار کر دی قاری صاحب دی آواز سننو لوگ ترسیا کر دے سن آج ہو ویلا آ گیا ہے اور رمضان تے آیا ہے پر قاری صاحب قبران چے جا پہنے جا پچھیا کرنا انہاں دی اولاد تے کولو آج اپنے باپا دے چہرے نو بیکن نو ترس گئے ہونگے اور ماں نہیں ٹر گئے تے باپ نہیں چلا گیا کدی انہاں نو پچھیا کرنا کہ ماں باپ دا قدر کی ہویا کرتا ہے
ادھر ماپے ٹر جانا ہوتیاں جدوں ماپیاں دے بیڑے آندیاں نے بوئے پیر باندیاں نے تے جناب ماں دی چار پائی خالی اپنے بابا دی چار پائی خالی اکھاں ڈول پیندیاں نے سونیا قدر پوچھنا اونا کولو جنہ دے ماپے ٹر گئے جڑے عیداں لگان دینے پر ماپیاں نو یاد کر کر کے رو کے لگان دینے ادھر جناب والا حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس اماں دے گول نے تے اماں نال گل کر دینے پہ جناب والا اماں دس دیئے بھئی اب جناب ایک آن والا ہوندہ ہے میں جان دیتے نہیں آکے کھانا کھلاندہ ہے تے روز کھلاندہ ہے میں نو پہچان دیتے نہیں حضرت عمر فرمان دینے میں سوچیا میں بیکھاتے سہی او کون رب دا نیک بندہ ہے او کون اللہ دا ولی ہے جڑا ماں دی آکے راتاں دی طریقی تے خدمت کر جاندہ ہے آکے ماں نو کھانا کھلا جاندہ ہے فیصلہ مادیو اسا اپنے ٹیڑ تے پر لینے ہاں اپنے واتے جناب بڑا کھان پیندہ سامان جمع کرنے ہاں اسا کدے نہیں بیکیا سکا ویر ماڑا ہے غربتاں تے زندگی گزارتا پیا تیاں جوان نے میں اپنے ویر دی مدد کر دیا میں اپنے ویر دے کر دے اندر کو سامان پیش دیا میرے جناب والا محلے دے اندر بیوہ عورت یتیم بچے تے بچیاں نے میں اونا دی مدد کر دیا میرا دل کرتا ہے میں تے پیغام دیا فیصلہ بادیو او عید آ رہی ہے اپنے بچیاں نو عیدی بات جب نہیں پہلا یتیم بچے تے بچیاں نو جا کے دیکھ آنا جڑے جناب اپنے باپا دا انتظار کر دینے پہ شاید ساڑا باپ آوے سانو محبت نہ سینے نہ لالوے سونیا انہاں نو جا کے عیدی پہلا دے گیا انہاں دے سر تے دستے شفقت رکھ گیا تیان کرنا اے وات لیا کر ماڑے آندی سونیا خبر لیا کر غریبان دی ادھر جناب والا حضرت عمر آندے نے میں بیکھاں تے صحیح کون مقدران والا ارمان دینے میں سنا جناب اوٹ لا کے چھوپ کے جناب کھڑا ہو گیا کون ہوندہ ہے ایک رات دوسری رات آندہ میں آندیاں لیٹ ہو گیا حضرت عمر فرمان دینے تیسری رات آئی ہے تے میں چھوپ کے کھڑا ہوں میں بیکھیا ایک آ رہی ہے تے جناب ہاتھ دی اندر کو سامان پکڑے ہے ہولے ہولے آندہ ہے پیا تے آکے سدھا خیمے دے اندر چلا جاندہ ہے اس گلی دے اندر چلا جاندہ ہے حضرت عمر فرماتے نے میں غور نال ویکھیا تے ہور کوئی نہیں بلکہ نبی پاک دا یار وقت دا حکمران حضرت ابو بکر صدیق خدمت کر دے سن پہ توجہ کرنا آخری گلہ سن لو ذرا غور دینال حضرت ابو بکر صدیق خدمت کر دے سن پہ اس امانو کھانے کھلام دے سن پہ آس ہونے اور میں نبی دے یاران دے سینکڑوں ایسے واقعات تیرے سامنے رکھ سکنا اور سونے رابطانو اٹھ اٹھ کے غریبان دی مدد کر دے رہے توفیاں دے دور تے پیش کر دے رہے قرآن آدھے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا آؤ اگر اپنے کر دے اندر برکت سکون اطمینان چاہتے ہو گلے کرنے لکھاں لگا کے سجا کے کر دے اندر چین بھی کوئی نہ قرار بھی کوئی نہ سکون بھی کوئی نہ بیماری نہیں مکدی جا طالب علم تینوں پیغام دے کے جا رہے ہیں کدے اپنے کر دے اندر غریبان لئے دسترخوان لگا پروٹوکول نہ کھانے تم کھلا اللہ دی قسم تیرے کر دے وچوں بیماری دکھ مصیبت دور کر کے رحمت برکت دا میرا رحمان پائے گا تیرے ہر نفع دی اللہ حفاظت کرے گا آزمائیے
اپنے رحمان نو منائیے لوٹ لو بہار ہے سیل لگی ہے نیکیاں دی ڈسکاؤنٹ لگی ہے گناہاں دی اس بہار تو فائدہ اٹھاؤ غربا مساکین دے اندر خرچ کیجئے اپنے اللہ دے ہاں اپنا مقام پائیے صحابہ دے نقش قدم تے چلیے اللہ کو دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین